رہ سب کچھ کماری تھائی مننا ہے کیڑا کفن نو بچا ہوگا ہزارہ مخالف زمانے تے ہوون بھرا چنگے ہوون تے ڈر کوئی نہیں او باتوں دی مگر دعا ہوے بندہ ہار جاوے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وہ حسن باشعور تے باغیور عوام دورو ڈیڑے آئے آ جملہ دوستانوں میں ناجیب بابر نمبر دا محبت کرے اسلام حکم بھائی میرے پیارے ویر چودھری مدثر حفیظ دارڑ صاحب دا بھائی غلام حسین گل دارڑ صاحب انہاں دے حکم دی تعمیل کردے ہویا حاضر ہویا میرے نہایت ہی واجب الاحترام واجب القدر جناب ظفر اقبال دارڑ صاحب محترم ظہیر عباس دارڑ صاحب علی حمزہ حسال صاحب جناب مار قاسم صاحب جناب عزت ماں بھائی افضل صاحب ارسلان شاہ صاحب آل نبی اولاد علی جناب عزت ماں سفیان دارڑ صاحب رستم علی محمد سعید عثمان گوندل صاحب جناب وجی الحسن مغل صاحب علی رضا دارڑ صاحب اجاز بھائی نعمان اعظم صاحب جناب عزت ماں جہانگیر دارڑ صاحب شفقت دارڑ صاحب شہزاد گوندل صاحب سہیل دارڑ صاحب حالہ سعودیہ جناب عدنان حفیظ دارڑ صاحب ثنا خان مصطفیٰ جناب محترم مصطفیٰ ثنا خان مصطفیٰ شان علی گوندل صاحب اپنا اتنے ہومن دا ثبوت بھی دساں تسی ایک باری تاڑی مارو تو میں اپنی حاضری کرتا ہوں سائیں اللہ پاک دی بانڈے جن چاہے کرے عقل عطا یا شکل عطا ہر حال اچ کرنا چاہیدا ہے او دی ذات کریم دا شکر عطا او تے پتھر دے وچ بھی کیڑے نو دیندا کمر کی ذات میرا پاک خدا ہر ایک انسان تے لازم ہے او دا پاک ذکر او دی صفت ثنا میرے پیارے ویر بھائی مظفر علی گوندل صاحب جناب بھائی آکاش علی گوندل صاحب بہت شکریہ ویلکم جی آیا نو خوش آمدید اللہ پاک نے دین گڑیتے نہیں جیڑی سوچ تے سوچا ہوتا ہے جیڑی بھی سوچ ہوئے عقل ہوئے شعور ہوئے ڈگری ہون اللہ دے دین کوئی نہیں کہہ سکتا جناب ارشد مغل صاحب جناب سید یوسف صاحب بھائی نور اللہ پاک نے دین گڑیتے نہیں جیڑی سوچ تے سوچا ہوتا ہے کنی سن کے بانگ نہ سجدہ کرنا غفلت دا روجا ہوتا ہے اللہ پاک دے دین گنیندے نہیں جیڑی سوچ تے سوجا ہوندا ہے کنی سن کے بانگ نہ سجدہ کرنا غفلت دا روجا ہوندا ہے جیڑا کھاندا ہے حق حقداراں دا کردار دا کوجا ہوندا ہے رہ سب کچھ کماری تھائی مننا ہے کیڑا کفن نو بوجا ہوندا ہے سفر محمدی صاحب پھلاں دی رونق بہاراں تو پچھ لائے شفاواں دی لذت بیماراں تو پچھ لائے سواری دی قیمت سواراں تو پچھ لائے ولیاں دے رتبے مزاراں تو پچھ لائے سخاوت علی دی قداراں تو پچھ لائے او جنت دا والک سونا محمد شاکری تو بے شک ہزاراں تو پچھ لائے کریم آقا دے امت تے بہت شکریہ بھائی جان کریم آقا دے امت تے مدائن لکھدا سکون ملدا ہے نبی دے منکر علی دے قاتل میں جائن لکھدا سکون ملدا ہے مولا حیدر دی شانہ والی میں عین لکھدا سکون ملدا ہے کمر میں سید حسن نو لکھ کے حسین لکھدا سکون ملدا ہے اللہ دی قسم ہوتا بار کوئی نہیں ہوندا کوئی پتہ نہیں کیڑے ویلے مک جاوے قرضاں دے سانگے دا بر کوئی نہیں ہوندا شریفاں دی فطرت چ شر کوئی نہیں ہوندا ہزارہ مخالف زمانے تے ہوون بھرا چنگے ہوون تے ڈر کوئی نہیں اسی مندے حق دے رہبرانوں اسی مندے حق دے رہبرانوں اسی دین دے روح نو مندے ہاں اسی مندے فاتح خیبر نو اسی پاک مطلوب نو مندے ہاں اسی جمع صداق دے نوکر ہاں اسی اسکر پھول نو مندے ہاں جنہیں رب نو مندے ہاں گھن بیٹھے ہوئے جب پاک رسول نو مندے ہاں بغض حیدر کا دل کے اندر جو تو پلے سے تے دھکیا ویسے بغض حیدر کا دل کے اندر جو تو پلے سے تے دھکیا ویسے پنجا بارہ تے یاد رکھ لے جو شاکر ایسے تے دھکیا ویسے کمر تو سن کے علی کا نعرہ تے بات رکھے سے تے دھکیا ویسے آج بھی گئی علی نو مال تے نام میرے سے تے دھکیا ویسے
जनाबे भाई डॉक्टर खुरम साहब यूट्यूबर साडे प्यारे वीर ये सारा कुछ है इन्हां दे यूट्यूब चैनल तो मिल सी जनाब एक बारी ना विच वक्फा आ के ताड़ी होनी चाहिए जेड़ा मनदा है मौला हैदर नूं कदी डर जावे मैं ना माशाअल्लाह यार जेड़ा मनदा है मौला हैदर नूं कदी डर जावे मैं ना मनदा बेली नस्ली कमर हयाती वे ठगी कर जावे मैं जेड़ा खुदा खून दे आसरे ते उतार जावे मैं ना मनदा ओ बाको दी मगर दुआओ वे बंदा हार जावे मैं साईं चंगे ज़ारफ दे बेली घाट लबदन बड़ा बोलो खुदा दा गाया चंगे ज़ारफ दे बेली घाट लबदन बड़ा बोलो खुदा दा गाया है शान इतना उस परेशान कीता है असी जितना जिसको चाहा है टेका देड़ पूजा मेरे भरम दा कोठा वो धक्के मार के जैना ढाया है मैं ओ जिया कमर मुनाफिकां नु हाथ बांध के मरना रोंदे देखें भाई मुदस्सर हफीज दारड़ साहब रोंदे देखें जिन्ना पुत्रा मां पियो के पाड़े कीते भाईजान शेर ने तवज्जो करे सो कि रोंदे देखें जिन्ना पुत्रा मां पियो के पाड़े कीते जागते बदले लाजमी देते जिन्ना कई नाल पाड़े कीते चरस अफीम ते पौधर केते गबरूवान कबाड़े कीते हुक्के कमर बजाया कुछ नहीं हुक्की यार उजाड़े नस्ला दे क्या सही है कमाल है नस्ला दे गल वैर न गतिए लड़ के काट ते कर ले पीछे भाईजान नस्ला दे गल वैर न गतिए लड़ के काट ते कर ले पीछे वक्ती करला ओकरा होंदा फायदा होंदा कर ले पीछे जार जमीन ते लालच कीते कितने करोड़ उजाड़े दसा देखे गांडे प्रादा मर गए एक जमीन ते वरले पीछे असी मुस्लिम हां साडे खून दे विच चंगे बसफ नो रचना चाहिदा है भाईजान असी मुस्लिम हां साडे खून दे विच चंगे बसफ नो रचना चाहिदा है यार जिंदगी दी कमर अंगूठी विच नग सिदक दा जचना चाहिदा है मुस्लिम दी दीन और मुल्क दे सामने कुछ सोच का नचना चाहिदा है ओ जेड़ा भरना पै वंदे जमीना नो उस तरह को बचना चाहिदा है आवे कमर सवाल ते ठाक दा वेला हर बशर नु याद ते आंदा है कदा भाग तो हिस्म ते कोई शक नहीं शिकवा कोई याद ते आंदा है एक मान लई ना पूरी आया दा झट छोड़ सवाल ते आंदा है ओ बंदा वाट पछतांदा कीतियां दा जदा असर लान ते आंदा है कि बात जुर्म तो करा रूप आ लगे सौखे कदन अदा नहीं होते बेड़ी बोर छुड़न नस्ला दी जेड़े ज़हन सफा नहीं होते सच्चे हमदन कौन बुजुर्गां दे कूड़े कमर सवा नहीं होते ओ जेड़े नहीं अटकन दे बैणा खुद ठीक बिरा नहीं होते जिथे पाकिस्तान बिस्मिल्लाह भाई दी फरमाइश ते जिथे पाकिस्तान होना पड़ गया है इस पाकिस्तान को खतरा है जिथे पाकिस्तान होना पड़ गया इस पाकिस्तान को खतरा है यार इत्थे चलता है राज वडेरियां दा माड़े दी जान नु खतरा है ना खतरा चोर ते डाकू नु ओ ना कोई बेईमान नु खतरा है
بھی ساڈے ملک دے وچ صرف انسان دا خطرہ ہے۔ ایک زمیندار بندے اپنے رقبے دے وچ رخ بیچے، ایک وپاری خرید لے، جداں وپاری بھائی جان رخ خرید لے، وپاری ایک رخ دے اوپر ٹان وڈ کے درخان کو لے ویندا ہے، انہاں دا وسٹان نو کپ کے وچ کوہاڑے دے وچ دستا پا دے۔ مستری صاحب ٹان نو کپ کے کوہاڑے دے وچ دستا پا دیتا۔ کافی دیہڑیاں تو بعد رکھاں دی پٹائی شروع ہو گئی، رخ پٹیندے رہے واری اس رخ دی آ گئی جتے تو ٹان کپ کے کوہاڑے دے وچ دستا پوایا ہی اوہ کوہاڑا مزدور دے ہاتھ وچ اس رخ دی واری ہے، جدا مزدور اس رخ تے موٹے سٹ ماری ہے نا، رخ دے وچوں ہائے دی آواز آئی، یا رخ بلندے تے نہیں نا شہر دا خیال ہی ہوتا ہے۔ اور سمندر نہیں بھولنا، جدا مزدور اس رخ دے موٹے سٹ ماری ہے، رخ دے وچوں ہائے دی آواز آئی ہے۔ بھائی جان مزدور حیران ہو کے پریشان ہو کے اس رخ کو پوچھتا بچوں ہائے کیوں کیتی ہے؟ اس ویلے رخ جواب دیتا، رخ آتا کہ ڈگے لگدا کمر بلندیاں کو نہ لگدے جپن تے دکھ ڈگے لگدا کمر بلندیاں کو اور نہ لگدے جپن تے دکھ لگدا باہ گھوڑوں دے وچ مارے بیلی دی نہ بیلی نہ پن تے دکھ لگدا آتا وجہ اپنی نسل تے خون دے رشتے حادث ظلمت اٹا پن تے دکھ لگدا ہے موٹا کوئی نہیں مرم بجانے آتے جنا اپنے پن تے دکھ لگدا ہے۔ میں انشاءاللہ تعالیٰ تہاڈا بچپن تہاڈی آنکھیں دے سامنے ایک سکرین تے دکھا رہا ہاں۔ سائیں کیڑا دور حسینہ بچپن دا کسے گل دی چنتا نہیں ہوندی، کیڑا دور حسینہ بچپن دا کسے گل دی چنتا نہیں ہوندی، نہ ذہن تے مانا دولت دے، نہ دل وچ فرق ہے ذاتاں دے، بس دل وچ شوق ہے کھیڈن دا، کدی داند بناونے مٹی دے، کدی کوٹھے چھتنے پیراں تے، کدی گڈڑی پیک چٹالی تے، کدی نونا بن کے پوراں تے، او کدی جھوڑا مار کے بیری نو بات بننا رتیاں بیرا، کدی جھوڑا مار کے بیری نو آڑ بننا رتیاں بیرا دا۔ کیڑا دور حسینہ بچپن دا کسے گل دی چنتا نہیں ہوندی۔ بھائی جان بات لوگ چپ کھیڑنی سنگیاں وچ سنگی دیکھ کے کر کے بکدے ہن، جڑے بکدے ہن پورا لکدے ہن، جڑا نہ بکدا او نہ لکدا، جڑا نہ لکدا او لبدا، کسے لکنا مگر دروگنا تے، کسے تاک دے اولے لک ونجنا، کسے لک ونجنا ہیٹھا منیاں تے، کوئی تھک کے چھوڑیاں ملتا ہا، کوئی بھاگ کے توڑے سکدا ہا، کوئی نہ اپنے بھاگ کے توڑے آتے ہوئے سر تے بھاری نہیں ہوگی۔ کیڑا دور حسینہ بچپن دا کسے گل دی چنتا نہیں ہوندی۔ اگلا شعر تسی جلنا تے میں سنانا کہ ود بھر کے بوجھا پٹیاں دا گھروں نال رلا کے سنگیاں، ایک دائرہ کھڑنا دائرے وچ ایک لائن چ رکھنی بنٹیاں دی، جیڑا بنٹا بنٹے پٹدا آؤ بنٹا چور سدی دی جان، ود بھر کے بوجھا بنٹیاں دا گھروں نال رلا کے سنگیاں نو، ود بھر کے بوجھا بنٹیاں دا گھروں نال رلا کے سنگیاں نو، ایک دائرہ کھڑنا دائرے وچ ایک لائن چ رکھنی بنٹیاں دی، جڑا بنٹا بنٹے پٹدا ہاؤ بنٹا چور سدیتی آئی، بند نال کھلو کے سنگیاں دے ایک روٹ چھڈنی چوٹاں دی، جتنی چوٹ بھی ساریاں چوٹاں چو ونج نال کھلو گیا تیرے دے پہلی اس دی واری ہوندی جائے، بس دی واری ہوندی جائے، وہ ایکشن دیکھنا کہ تھلے لا کے ٹیک روح دے بھی اگے رکھ کے چوٹ نو انگلی پہ ٹاٹ لا کے تھوڑی انگلی نو پچھو تکڑا کانی رکھ کر کے جدو سننی چوٹ نشانے تے جے لگ ونجنی تے ہائے کرنی، جے نہ لگنی تے اور کرنی، اور کیڑا سونا منظر بچپن دا میں لے کے کمر سڑا چھڈیا، جوان بچپن یاد کیا چھڈیا۔
है।